سید الشیخ بابا عبداللہ شاہ جی قادری جی دا سالانہ جوڑ میلا 29 جون تو لے کے 3 جولائی تک منایا جا رہا ہے 29 تاریخ نوں 4 بجے شام نوں چراغ روشن ہون گے جھنڈے دی رسم ہوں گی جھنڈیاں تو پرانت 9 بجے رات نوں قوال اپنی حاضریاں بھن گے اس تو 3 دن جڑے قوال نکال تے اپنے کلاکار حاضریاں لان گے تے 3 تاریخ نوں داتا جی دا غسل ہوں گا 4 بجے اس تو پرانت پھر چادر دی رسم ادا کیتی جاؤں گی تے ساریاں سنگتاں نوں انہاں دے چرناں وچ بینتی ہے کہ ہم آ کے داتا جی دے میلے تے آؤ تے داتا جی دا آشیرواد پراپت کرو داتا جی مہر بھریا ہتھ رکھن تندرستی بخشن چڑھدی کلا کرن ساریاں سنگتاں نوں بہت بہت داتا جی دے میلے دیاں مبارکاں لکھ لکھ مبارکاں داتا جی کرپا کرن پلا کرن داتا جی